الرحمن الرحيم إلهي عظم البلاء وبرئ الخفاء وانكشف الغطاء وانقطع الرجاء وزاقت الأرض ومنعت السماء أنت المستعان وإليك المشتكى وعليك المعول في الشدة والرخاء اللهم صل على محمد وآل محمد أولي الأمر الذين فرضت علينا طاعتهم وعرفتنا بذلك منزلتهم ففرج عنا بحقهم فرجا عاجلا قريبا كلمح البصر أو أقرب يا محمد يا علي يا علي يا محمد اكفياني فإنكما كافيان وانصراني فإنكما ناصران يا مولانا يا صاحب الزمان الغوث الغوث أدركنا أدركنا الساعة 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 الأجل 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 يا أرحم الراحمين بحق محمد وآله الطاهرين یا رب العالمین مجلس قبول فرما میرے عزیزان دا اہتمام قبول فرماوے سارے بزرگوار زوار سے لگا صاحب سارے سالار مالک انہوں کو صحت علی زندگی نصیب فرما یاسر عباس کو نال بچن دے آباد ارشاد انہیں بھراوان دے مالک عزدار دے اقرار دے مالک جوڑ سلامت رکھے کربلا جو نہیں جا سکے زیارت نصیب فرما میرا اللہ دربار کو بے کے آمین نہیں آدھے پہ آمین آکھن دی توفیق عطا انہاں دے مرحومین دے درجات بلند وارث تے ظہور اجتاجید اللہم صلی اللہ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمؤمنين والنار للكافرين والمنافقين بشمار الصلاة والسلام على من كان نبيا آدم بين الماء والطين صلوات سونی صلوات پڑھو سید ثقلین شمس المشرقین والمغربین
جد الحسن والحسین بالقاسم محمد صلوات اللہ. اللہ رے وہ بچائے فائن عطائین و برمہائین ضربتو علی یوم الخندق افضل من عبادت ثقلین صلوات. ایک ایسی صلوات پڑھو انہا قبران اللہ دے درجات بلند تھے. الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة المهرومة المراس أبيها سيدة النساء العالمين صلوات. مومن مرد آباد رہے ہووی راضی ذات خدا دی. کہا کہ 14 سال دے قیدی دا پتر ہے. ایک امیر قاسم سن دے ہو ایک غریب قاسم ہے. مومن مرد آباد رہے ہووی راضی ذات خدا دی. سیدہ نے ذرا نیڑے آ تے کمیں سمجھاواں اتے سن گن گال صلاة. سیدہ نے مڈی تھی مظلومہ مخدومہ دی کریں امتی نال نہ شادی. میں بچڑا موسیٰ قاظم دا میری دھی ای سید چھوڑا میں مسائب والا حصہ پڑھنے. آج کل نہ سید نہ ڈر رہے نا کوئی ڈر کوئی نہیں چونکہ تسا امتیاں اتنا پیار دیتا ہے اتنا احترام دیتا ہے کہ مجمع عام ہی چھٹی کھڑ دیں اپنے چندے واسطے مدد واسطے اور سپیکر تے آ کے آدھے نسا سید ہے. میں ہوندہ مسائب پڑھنے ماں ٹردے لے جاندہ منہ چومیں تو منہ چوم کے پیا دیئے کہیں کو نہ ڈسیں جو اسا سید ہے. کہیں کو نہ ڈسیں جو اسا سید ہیں. وطن پچھی تو آنکھیں میں غریب الوطن. کوئی ذات پچھی آنکھیں میں رلا ہویا شریف. 6 مہینے جنگلان دے سفر کی تھے. بزرگ ہی تھپڑ دے ہیں کہ سید درختان دے پتے کاندہ رہے لیکن یہ توہین ہے.
میں سمجھتا ہوں آل محمد صرف کھاون دے آداب دساون واسطے کھاندے ہیں، وہ کرنا ہے کھاون دے محتاج نہیں، انہاں دی غذا تسبیح خدا ہے۔ ہلے شہر سید پہنچا ہے تے اسا کہیں شہر چی ونجو نا امام حسین دے سانگے کہیں شہر چی اگو کوئی نہ کوئی واقف کار آیا کھڑا ہوں دے، موسیٰ کاظم دا پتر پہنچے تے اگو واقف کار کوئی نہ۔ سید ون کے مسجد اچ بسیرا کیتا، جڑا متولی مسجد ہے نا، جڑا سردار ہے اس وسطی دا، اس کمیونٹی دا، وہ مومن ہے جند نا ہے ابو بصیر۔ یہ سارے نمازی نماز پڑھ کے ٹر ونجے نا، پیچھے عشق علی نماز پڑھدا آئی، کربلا دا منہ کر کے آکیا نہیں بھولدا تیرا لانا، نہیں بھولدا تیرا رات رومنا، یہ سارے ڈوک پڑھدا ہویا۔ بولو دیکھو بابا، او بابا میرے دیکھ تو چھوڑو نہ کون، ایک مخلوط یا ماحول ہوندہ ہے، ہر بندہ اپنی عبادت تے فوکس کرے۔ آخر تے آکیا توڑے ڈوکی نہیں بھول دے تے بھول دا ہوں دا ہی نہیں، جندے انوی پترین تے ملاقات تے کوئی نہیں دی۔ ابو بصیر وین کیتے تے تاک تے متھا مار کے قاسم آدھے آیا تو ودان لبدا نہیں۔ ابو بصیر ڈر گئے مطا کوئی حکومت دا مخبر ہوئے، سید آدھے ڈر نہیں، یا کو توں ودا رونے ہوں دے رون واسطے میں بھینی چھوڑا ہے۔ میرے ملتان دا ہر دل عزیز مجمع مجلسی جو لوگ تشریف فرمائیں جنہاں دی مجلس قضا کوئی نہ ہو سی۔ ایک لفظ میں چھوڑی ونا ہمیں چاچے نیاز حسین شاہ دے ناصر لفظ ہے، چاچے نیاز اچھا یہ جڑا سارا معاشرہ ہے نا، یہ پیسے دی زیادہ قدر کرتا ہے۔ یہ جڑے لوگ آدھے نا سید سمجھ کے گوڑے ہاتھ رکھ دے ہیں، یہ کوئی سید سمجھ کے نہیں، سید سمجھ کے رکھ دے ہیں تو بس ریڈی والے سید دے گوڑا تے ہاتھ رکھ، پراڈو والے دے گوڑا تے ہاتھ، گدی والے دے گوڑا تے ہاتھ، وہ پیسہ دا احترام ہے، سید دا احترام کوئی نہیں۔ تے امیر بندہ اصغر بھائی، امیر بندہ غریب ہو سی نا، وہ آخری صف وچ کھڑ سی، باہمیں تہجد گزار ہے۔ امیر باہمیں عید نماز تے گئے کو لوگ اکسن سیاں گاہ ونجو، امام موسیٰ کاظم دا پتر آخری صف وچ کھڑے، غریب جو ہا بھائی کو بند کر دے برابر کتا کھڑا ہے، جڑا آخری صف وچ کھڑے نا وہ کو پہلی صف دستی ہے کہ نہیں دستی؟ یہ لفظ ان میرے چاچے نیاز حسین شاہ مرحوم دے چاچے ہوئی فرمانے ہیں کہ قد قامت الصلاۃ تو بعد جنا پہلی صف دے نمازی اٹھن لگن، قاسم دا منہ آسمان تو پھر گئے، آدھے صاحب کوئی گھر رہن دیں دے، بابا جماعت کراوے آ صف اساں بھراوان دی بن دی ہے۔ بابا جماعت کرایا صف اساں بھراوان دی بن دی ہے۔ خیر ابو بصیر متاثر تھی اب یہ روون والے گھر گھنایا، سید لکیندہ بہن رہی ہے، لیکن ابو بصیر کو پتہ لگ گئے بھی سید ہے، کردار تو کس تو پتہ لگے؟ ہاں یعنی شک یقین تو نہیں سویا لیکن شک پہ گئی اس بیوی نال مشورہ کیتا اس ادھے پتہ ہی میں نام دھی جوانے تو میری ہر نماز دی دعا انشاءاللہ کوئی مومن لپ ہوئے، میری اپنی دو دھیاں تو سن دھیاں آلے بیٹھے ہو انشاءاللہ تواریاں ساریاں دھیاں دے نصیب نے کوئن، یہ دھیاں دے رشتے جیتا کرینن نا ہوتا مثبت نکات لکھینن تو منفی بھی لکھیں، بیوی دو دے کیا دے بس ہکا خامی ہے، بھئیاں تو خوبیاں دا منبع ہے، وہ آدھی خامی کیڑی ہے تو خوبی کیڑی ہے،
ابو بصیر بیوی تو دیکھ کیا دے غریب ہے ہی مومن غریب ہے ہی مومن جدہ یہ کہنا غریب ہے تو ہی مومن ادھی غریب تو میں کو دستا پہ تک کی میں پتے مومن ہے ابو بصیر آدھے میں حسین دا نا چہنا بڑ وینے یہ جڑا حسین دے نا تے روندہ ہے مومن ہے غیر نہیں اور الحمدللہ بڑے زیرک لوگ تشریف فرماؤ یہ چھوٹے بالاں دے فیا حسین چھوٹے بالاں دے نا لوگ رکھی ودے انہیں شہریں دیہاتاں چی رکھ دیں جے کو آدھے نک نیم مولا علی علیہ السلام امام حسین دا ایک نک نیم رکھا ہویا آئی حسین 3-4 سالان دا ویڑے ٹردہ ودا ہویا نا علی علیہ السلام صدینا تے فرماوے نا الیہ یا عبرت کل مومن اور مومن دی ہانجے حسین تا مومن دی ہانجے حسین دا نا آوے نا ذاکرہ تو کو آدھی کر چھوڑے تماچے تازیانے تے جتنے تی تماچے تازیانے نہ ہوئے تو سا ہل دے نہیں وے تے ہوندی چھڑی حال ہے ہنج کو نہیں ہوندی کیڑی ہنج ہے نا وہ کربلا تے حسین تے عالیہ تے شام ہنج واسطے یہ دو لفظی کافی غریب ہے ہیوی بابا میں تو وہ ساؤنڈ اللہ آکھے ہی دا ہی کشے کو بند کر ڈبل آواز بند کر ہیوی مومن رشتہ کر چھوڑا ادیے نہ پوچھیا مالکاں میں لیکن جتنا دھیاں دیوینی ہیں نو تا گھاری دکھین دے این سید دو لگاوان این دو سید نہیں سی آکھا این دو لگاوان شہزادے دو تو ای کو بان کے آکھ این دے کل پوچھ یہ جھوٹ نہ بولے سی این دے چہرے دا نور رسین دے اپنے دور دا زین العابدین ہے این دے کل پوچھ سہی بھی کتھائیں کوئی اپنا گھر ہی بھی گھر دا دسے وطن پوچھ گنے ذات پوچھ گنے ملتان والے جڑے مکان دی نیت تے بیٹھے ہو میں لمبا پڑھنا ہویا تو میں فضائلی کرا یہ سوال ودھین دیا یہ بیوی دے منہ تے ہاتھ دے کیا دے چپ کر مت سین ناراض تھی میں کربلا جدن دی لٹ پئی سید لک دے ودے نے کانڈ کر کے ٹردا ہے میں کو موسیٰ کاظم نظر آندا ہے متا کوئی رلا ہویا سید ہوئے معافی مانگ سین کو خیر شادی تے پا گئی یہ اور شادیاں دا رمضان تو پہلے شیعہ سنی اللہ تورے خوشیاں نصیب کرے تو میں سید ہون دے لحاظ نال انہاں اہل سنت براواں دا شکریہ ادا کرنا جیڑے محرم تے سفر شادیاں نہیں کریں دے لیکن میری گل دا جواب دے شادیاں جو تھی نہیں ہیں بھاویں شیعہ دی ہوئے بھاویں سنی دی ہوئے زیادہ جوش و خروش کیڑے پاس ہوں دے جی بابا پتر دیتے کہیں کو کانڈ دینن کہیں کو نہیں دین دیتے پترے تے تاں بھاویں کوئی تلقدار دور دئی ہوئے وہ کوئی سلینن میرے گل دی سمجھ آ گئی تیرے ہاں چوہے نکل سی میرے والد مروم پڑھ دے ہیں مختصر حوالے شادی دا ہلے شادی تھی آلان دی طرفوں ہر کوئی ہاں آئے مرحبا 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 ہلے شادی تھی دھی آلان دی طرفوں ہر کوئی آ تے قاسم دی طرفوں کوئی لا اچھا بھائی کلہاں میں تھیندہ ہے بھائی اسکر کانج صاحب رشتہ دار بھائی کارڈ کروینے نہ دینا سا شادی تے کوئی نہ آسوں برادریاں بھائی کارڈ شادیاں تھی منی گھر دا جڑا بندہ ہے نا گھر دے بندے تو مراد پیو پتر پھرا یہ غیر ملک راندہ ہوئے نا شادیاں التوا دا شکار تھی ونین میرا بھرا آسی تے شادی تھی سی میرا بابا جی فلانے ملک چراندہ ہے وہ آسی میرا دیکھ بابا وہ آسی تے شادی تھی سی قاسم مسلح تے آیا بیٹھے ہلے تے بغداد ایڈا فاصلہ کوئی نہیں بغداد دمو کر کے آدھے کھڑا تے نیڑے ہیں سیرہ پنن ناس ہیں
رضا تو آویں تا آ سنگ دیں گانا نہ بن سے سید بہن کر کے بابے دینا بھرا دینا شادی تے بہن ہی یاد آنی ہے اے روندہ ہے ابو بصیر دی تھی جڑے ادب سننے بیٹھے ہو ابو بصیر دی تھی اسا سیدان دی سین ساری سین ہے ساری فضا ہی سین ہے اسا قیامت والے ڈیاڑے فضا دے متھے کو نہیں لگنا نہ جنت وچ لگنا ہے ہاں چونکہ گھر دیاں جتنیاں نو ہیں بطول آپ چڑی ہیں بھاویں او اصغر دی ماں ہے بھاویں او اکبر دی ماں ہے بھاویں قاسم دی ماں ہے تے بھاویں شہزادی ہے ساری سین کو پتہ لگا ہے تیرے نال جن دی شادی کرنے رو دے ٹردی ماں کو لا بیٹھی اماں تو شہزادے کو ون کے آگ میں پیو کو آگ کے دہاڑے بدوینیاں آندیاں نہیں تا بھینی صدا سید دیوار تے متہ مار کے آدھے میری بھینی شادیاں تے بیر کرا نہیں آئیاں ابو بصیر دی گھر آلی آدھی بیر نہیں آئیاں کوئی سید آدھی ہیں مولا تو یہ کوکاں تے رحم کرے یقیناً نے اکھی قیامت علی ڈاڑے نرو سن جڑی مظلوم دے غم وچ پئیاں رونی ہیں قیدی دے پتر دی پردیسی شادی ہو گئی شادی تو بعد یہ میں اتھر کئی درباراں تے دیوے بالن منتا منن تے دیون آئے ودے ہونے شادی تو بعد ہر کوئی کیا منگدا ہے اولاد تے کیڑی اولاد نرینا اولاد پتر مسلح تے قاسم آیا بیٹھے جولی چاہی بیٹھے آدھے محمد والے محمد اللہ میرے نصیب وچ لکھائی پتر او مومن کو دے چاہ جیڑا سکھ دے او مومن کو دے جیڑا سکھ دے میں پتر نہ دے میں مسافر کو ہکا دھی دے ہکا دھی دے تے پتہ تہیوی میں مسافرہ پردیسیاں کہلے میں کو ماں بہو یاد آنی ہے کہلے بھینی یاد آنی ہے میں کو دھی ہو جائیں دے اماں یاد آوے اماں نظر آوے بھینی یاد اللہ دھی عطا کی تھی تے ناؤں بھین دے نا تے رکھا جیڑی کم دے پہاڑا جرول کے لئے ویسے بھی شریفوں کو دیاں بڑیاں پیاریاں ہونی سید مزدوری کر کے آویا او میری ماں بہنیں تسا سمجھائے چھوٹیاں بچیاں کتا سمنین ماں کل سمنین سید مزدوری کر کے آویا تے شہزادی ستی پئی ہویا ماں کل اپنے بستر تے بے کے دید بئی ودا کے آکیا وکری ودی سمنی میں چوکا جیمنے میں تا او تک جیمنے جے تئی میرا پتہ کوئی نہیں میں کون اللہ تو نے بچوں تے رحم کرے ساری اندھیاں دے نصیب نیک کرے سارے بچے جڑے پڑھدے پہن قوم دے مولا انہوں کو تعلیم ہی کامیاب کرے اولاد تھی ونجے میرے وطن عزیز دہار دل عزیز مجمع ایک منٹ بعد میں کھلوہاں تے بس بین کروہاں اولاد تھی ونجے نا والدین دی پیو ماں دی حسرتوں دی یہ بولیں اماں سڈن بابا یہ ہوندی ہے یا میں غلط بیٹھا تھا ہوندی ہے نا حسرت اماں سڈن بابا سڈن میرے بابا مروم پڑھ دین دھی تے پیو دی اپنی قسمت جدہ پیو بلیں دا تا دھی نہیں بلیں دی جدہ دھی بولیے وقت بابا نہیں بولا سادات مومنین حل جزاء الاحسان الا الاحسان دا مستاق لکھے کیا یو بندہ آئی سید جے کو شربت پیوئے اوہی زہر پیوئے سید جگر تے ہاتھ آگے مالک کو لین مالک نے مشق حوالے کی تھی نے فرمانے نے تیرا سازے سنبھال گن امانت ہی میں خیانت نہیں کرنی تو میں کل کوئی نہ آسا میرے نوکری تے جواب وقت فرمانے میں اس جملے تے دعوت دینا انہیں دھیاں کو جیڑیاں سال پورا نہ منگیں نا تو عید تے پیو کل منگ دیں فرمانے نا ای مہینے دی تنخواہ دے میرے کچھ پیسے ہو سن میں ہون نہ منگ دا تیرے کو
فرمانے نے رجب شعبان تے رمضان دی جدہ 29 یا 28 تھی وے نا میرے دروازے تے لگا ونجے وہ پیسے اندر ڈیوا بھیجیں تے میری دھی کو آکھیں ای آئی دی بھی میری دھی کو آکھیں عید آئی کھڑیے تے دھیاں کو عید تے تانگ ہوندی ہے بابا کاچے دیسی عید دیوا گلیں میری مزدوری دی تے میں کوئی نہ آسا مالکہ دینج نہ کر میں کو بندے لاپو سن بندے میں کو لاپو سن تین جیاں دیانتدار نہ لپسی تیری اولاد ہو گئی ہے بجڑا انہوں را کرر چرکھئی اولاد ہو گئی ہے تو میں تیری تنخواہ بدا دینا سید آدھے میں اتو ڈٹھی کھڑا میری مک گئی دیوارہ نہ پیدا گھر آئے سیدہ کے ڈٹھائے تدھی مٹی تے کھیڑ دی بیٹھی امام حسین ذاکر سمجھ کے میرو دکھائے سیدی میں دیوار تے ہاتھ رکھا دھی مگنے اپنی کھیڑ کی پہلا وہیں کر کے آدھے میری دھییں تک کھیڑی نہ کر بابا کب کر کھیڑن دی بجائے قرآن پڑھا کر میں آدھا گھٹ کر تو بدھا چھوڑنے نے تے کڑا ہی نہیں آدھا سپیکر چلا منڈا ایویں چلی دے سپیکر میں فجر دا تے کو آدھا بیٹا گھٹ کری کو کھیڑن دی بجائے قرآن پڑھا کر سیدہ دے میری دھییں بابے نال عجبے کے وعدہ کر بغیر برکے دے نانے دے گھر نہ ونجے یہ میں تلے منہ کر کے بیٹھی ہے یادی ہے بابا برکے جو آدھیں میں کوئی سید زادی ہے سیدہ نے سید زادی ہے تیری ڈاڈی زہرا ہے سیدہ نے باب نال وعدہ کر بغیر برکے دے نان کے نگئی کر ادھیے بابا برکے تو پہنن جڑے سید ہوئے سیدہ نے تو سید آدھی ہیں تیری ڈاڈی زہرا ہے اچانک ڈٹھے تمو چخون مٹی چھوٹ گئی ہے چھوٹے چھوٹے ہاتھ بن کیا دیا کہیں مارئی تو کہیں کو کچھ نہ میں آلہ ادھیے بابا تکو کون مرندے رہ گئے سیدہ نے میں کلدار مل گئی ہے بابا میں کیا کراں سیدہ نے وہیں تو بستر چاوا بستر بہانا خون دی الٹی آئی کھڑی آئی قاسم دا دلہ میرا خون نہ دیکھے ہمیں تنگوش تھی کہ جڑے سن دے بیٹھے ہو عاشق حسین شاہ لوٹا علا مرحوم ان دے لفظاں دی ون دیکھیں او آدائی دھی آئی نہ نس کی تھی توری بستر جائے قدم ایک چین دیئے دے دی پانچ دفعہ پیو جائے سیدہ دے وال کیوں دے دیا دیئے میں قدم چینیا تریاں اکھی نٹینیا میں نے آنا تے اکھی باندھ نہ کرے دسی بنیے میں کن بنجنے سیدہ دی بستر پہ چین دی آئی نیاز حسین مرو لے کے قاسم دے ہاتھ چھوٹ گئے ہاتھ دا چھوٹنے آئی بابا بابا کر کے پیو دو دوڑی میری اپنی 4.5 سالہ دی دھیے جنہاں دیاں چھوٹیاں دھیاں یا پتنوں ہیں اکثر بال کانٹ پچھواں کے گالی چبائیں پہنن گھوٹ کے آدھن اٹھی میں کچھا سیدہ دی گھٹا تبوں ہے قاسم اٹھی نہیں سے
ادیے بابا تو بہ گئی ہے میرا کون ہے جیڑا تے کو مٹی تجھے آئے سیدہ دے کہیں کو نسلا میرے سینے تے سام 4 قدم چاہ کیا دیا تیڑا سینہ گنا میں قاسم دے منہ چو نکلے میریاں بھیڑاں جو کوئی نہیں آدھیا نام گا سکدی وین ہو کرے سا مسلمان کو سکینہ بھول ویسی سیدہ دے کہیں دسائی آدھیا چوتھی رات میں کو مل وین دیئے میں سمدیاں میں کو آدھیا جاگ یتیمی دی موسم آگئی مولا توری عبادت قبول کر دعا منگی کرو 7 پتروں ہونی اللہ دی دے حضرت ابراہیم دے 2 پتر نبیان لیکن دعا بیٹھو منگ دے میلا اللہ میت واسطے ایک دھی بھی دے چو یہ جگاری چوہائے نکلے تو میں ایک رواجی جیاں بند پڑھا اجازت پڑھا دھی پوچھ دیئے پیو دے میات کنو تونے جی دیاں ہوں وین ماما میں کڈاس بابا ای ویڑے ویچ واتیاں مایا پوتری موسیٰ قاسم دی رہیے دے تھی ڈاڈ کی راواں میں صدقے جیندی چولی وچ ہن مکیاں پیو دیاں میں ہاتھ دیکھنے جیڑے بنے بھی ماتم آستن جیڑے ماتمی بیٹھے ہو جنہاں دیاں لکیراں چ ماتم ہے ابو بصیر کو پتہ لگائے کفن لے کے ولائے پچھا ولائے تا دروازہ بان تکل باب کر کے آدھے دروازہ کھول جنہاں دے گھر متام ہوئے دروازے کھل دینا نیم تھی اندر کھڑ کے آدھے کون ہے آدھے نیوی سنیاتا میں وارث ہاں پیو تو دیکھ کیا دیا بابا پردے دا کے آویں دے وارث آ گئے آدھے کون ہے پیو تو دیکھ کیا دیے جیڑی ہاتھ رکھ پاسے تے ٹر دی ہے معلوم تھی دائے لہرائے جے کو فضا پٹیاں عبادت میرے سے دی ہو گئی نوہ پڑھنا ایک میرا اپنا لکھا ہوئے درد ہے میں ہنجو نال لکھے او ضلع ملتان جیتو جیتو دے بیٹھے ہو دھیاں پیو دے میت کل بے کے رونین رونین کے نہیں رونین اے باوے ہاتھ پیو ڈستا لا فلانگو چاہ سید آدھی دا کچھ چھوٹا ارکا مردیک ارکا ٹیک کے باوے دے منہ نال منہ ملا کے میری سین ایک وین کی دھی نال بول بابا منتا کریں دی پیاں اگر تو بلندہ میں اج میں اگر تو بلندہ میں اج میں بلندی پیاں اللہ دلے ایک نہیں اللہ پتر کو طاقتور بنائے تو دھی کو طاقتور بنے صنف نہ دے کا کمزور کیوں بنائے
धीच पुत्रा ला रो रोंदा धियां प्यू दी मंजी कना न चावण मेरा सारे मजमे ते सवाल है धियां सब तो ज्यादा केड़े वेले रोनी हैं बोलो ना बाबा जी जेड़े वेले मंजी चवींदी जनाजा चवींदा है उन वेले रोंदियां नहीं चीखदियां उन वेले चीखदियां दियां जितनियां पईयां चीखन मुल्तान वाले वत जनाजा वलदा कोई नहीं बल्कि मैं कई दफा डिठे दरवाजे ते पुचावना नहीं दरवाजे को ला के अदीन बाबा उधार लह गया जद मैं टुरिया तई दरवाजे तई पुचाया बाबा मैं वालिया तय कोई नहीं वलना ओ मुल्तान आले सैयदादी ओ जिया वैन कीते जो जनाजा झुक जुलाए प्यू तो देख के आ दिए हे रस्साम हाथ खोल हे रस्साम जो थिया को प्यू आप हिन टुरे दे जेरो पोविन जे थिया प्यू हिन तसलियां दे ले तै मैं को टोरना तै को मैं टुरे दी सैयदी शहादत हिले हुई है कितना हुई हिले लेकिन हिले दफन नहीं हिले वाला मशहूर है हुण तो शहर हिको थी गए ना जिवें पिंडी इस्लामाबाद हिक थी गए हुण शहर हिक थी गए उवेले दे मुसलमान अबू बसीर को आके धमकी दी लुकाई रहे हुण असां शहरी दफन नथी वंडे सू आया एक अगावाद क्या दे तैं दफन कीता जनाजे दा इस्तकबाल उए करे सू जिवें इंदे डाडे हसन दे जनाजे दा रोंदा होया अबू बसीर ये सही मंजूर मरहूम दे जुमले जुरे दे रोंदा होया अबू बसीर शहजादे ते आ खड़ा है अदे शहजादा शहरी दफन नहीं थी वंडे धमकियां ने नस जनाजे नाल उए करे सुनी वेंदे डाडे हसन दे जनाजे नाल सैयदा दे चाचा नानो मदीना तुल्ला असां अल्लाह दे शहर हैं असां अपना शहर आप बना सकने तू मैं को देहात विच दफन कर जंगल विच दफना मैं अपना शहर आप बसे सा अबू बसीरा दे तीरा तू डर गए अगे तेरे डाडे हसन दे जनाजे ते लगे हैं जद अबू बसीर आखे तेरे डाडे हसन दे जनाजे ते लगे हैं सैयदा दे हसन दे जनाजे ते लगे हैं लेकिन छिकन वालियां छी भेड़ियां मेरी कदिए जगुवैन करन दिदा जेड़ी आदिया बाबा मैं किन वंजने